سائیں، ہک دوہڑا جناب محترم حاجی محمد حیات بھٹی صاحب فخر ایشیا سٹیج تے تشریف فرما ہن کہ دلا، او دلا، کجھ نہیں لبھت بھی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ ہن بھائی میں تہاڈی واسطے دوہڑا آہدا پیاں تے تسی اجے وی چپ ہو، تہاڈی مرضی تے میری قسمت۔ نہیں نہیں، انج نہیں، جیہڑے راضی بیٹھے ہو، دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سلامت رہو، سلامت رہو۔ بسم اللہ۔ زندگی دا لٹیا ہویا، سجناں دا ستایا ہویا، دل دے اگوں ہتھ بدھی کھلا ہے۔ ہن معذرت نال بھائی جان، معذرت نال، انہاں بالاں نوں وی خوش کرنا پوندا ہے۔ سائیں، دل دے اگوں ہتھ بدھی کھلا ہے تے دل نوں پیا آہدا ہے بھئی دلا، او کجھ نہیں لبھت بھی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اج دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ تے تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، ہن گین شمار دی بس کر۔ اوئے بندے بانہہ تے سائیں کے سر کپ لیندن، انے واہ اعتبار دی بس کر۔ بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ۔ مینوں سمجھ لگ گئی ہے سوہنیا۔ بسم اللہ جی، سلامت رہو جی، جوانیاں مانو۔ بسم اللہ جی۔ سارے دے ہی نہ بھائی بھاؤ۔ ہاں، بسم اللہ۔ نہیں ہے بھائی، بسم اللہ۔ شروع توں بھرا۔ میرے پیارے بھائی ساجد علی صاحب، جملہ احباب، حوصلہ افزائی دا بہت شکریہ، بہت مہربانی۔ سائیں دوہڑا، میرے بھرا قاسم میرے ول ڈٹھا ہے تے مینوں اوہدی اکھیں چوں اک فرمائش نظر آئی ہے۔ بھائی جان، انجے وانگ، انجے وانگ بہار آئی وطناں تے، آیا کر ونج آپ تسلیاں۔ بسم اللہ، وسدے رہو جی، سلامت رہو۔ انجے وانگ، بھائی جان، انجے وانگ بہار آئی وطناں تے، آ کر ونج آپ تسلیاں۔ انجے کہہ دن شرم دی چادر وچ پھل بنن توں پہلے کلیاں۔ تے جداں رکھنا ہے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، تینوں عاقب یاد تاں آندیاں ہوسن ساڈے تھیں دیاں کچیاں گلیاں۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی، بہت مہربانی عزیز شعیب بھائی، بہت ساری حوصلہ افزائی، خصوصاً جناب جی، بسم اللہ جی۔ ٹھیک ہے جناب، بھائی جان سارے حکم پورے ہوسن تے بھائی قاسم دا خصوصاً اے فرمائش ہوندی ہے، دو ترے دوہڑے ایسے نے جیہڑے ہر جگہ تے روزانہ رلنے آئے تے مڑ اوہدا اگلی رات مڑ دل کر پوندا ہے۔ اے میری واسطے وڈی گل ہے نا، اک واری تاڑی مارو چا اس گل تے تاں۔ تے اج میرے استاد محترم مہر ظفر عباس ثمر صاحب وی موجود ہن۔ سائیں، ہک دور آہی اسیں وی خاص ہاسے۔ ہائے ہائے۔ بھائی بسم اللہ پتریر، بسم اللہ۔ بھائی جان، ہک دور آہی، بھائی جان، اسیں وی خاص ہاسے۔ راج صاحب، خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ قبلہ بسم اللہ، بھائی بسم اللہ جی، بہت شکریہ۔ بسم اللہ علی وقاص بھائی جاگے۔ ہک دور آہی، اسیں وی خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ بہت نوازش قبلہ، بہت شکریہ۔